ڈنڈا چک نا، ڈنڈا چک، اوہ ڈنڈا کتھے گیا؟ اوہ کہاڑی چک، اوہ کہاڑی آ۔ چک، چک۔ ڈر لگدا وا۔ توں کہاڑی چک کے ایتھے رکھ دے نا۔ اک منٹ، مینوں باہر نکل لین دے، مینوں باہر نکل لین دے۔ ایدھر آ۔ اندر نہ جاؤ۔ عمران، نہ کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے اج اسی سیف سوچی سی کہ پرلی سائیڈ تے رکھیے جتھے پنکھا رکھیا ہویا۔ ادھی جیہڑی باڑی اوہ لک جاندی سی، نالے پیٹی امی دی پئی اے تے امی نوں مشکل ہونی سی کھولن لگے۔ اس واسطے اسی اوتھے نہیں رکھی ہیگی، ایدھرلی سائیڈ کونے چ رکھ دتی۔ شیٹ جیہڑی اے نا میں بارش کڈھ کے پان لگی آں، کیونکہ جیہڑا کپڑے آ نا رکھی دے تے فیر لوہے وا زنگ لگے ہوئے کپڑیاں نوں لگ جاندے، دھوتے ہوئے کپڑیاں نوں، تے ایہہ وچھاواں گے نا تے کپڑے خراب نہیں ہوندے۔ سامان جیہڑا نا میں سارے ہی نکا نکا جنا وی سی سارے کمرے چ لے آندا، کیونکہ باہر ہیگا نھیرا، نھیرے چ مینوں سمجھ نہیں آندی، شاپر وی انے زیادہ وا تے کوئی سمجھ نہیں آندی کیہڑی چیز کیہدے وچ رکھنی اے، میں کتھے نہیں رکھنی۔ جی، تے میری فیملی، مستری جیہڑے ساڈے ہیگے سی، اج اوہناں نے آنا نہیں ہیگا۔ اوہ کہندے سی بھئی اسی کل نہیں آنا، تے اس واسطے اسی سوچیا کہ اج اوہناں آنا نہیں ہیگا۔ تے آہ جیہڑا ساڈا صحن ہے نا، اس اسی میاں بیوی مل کے خود ہی سارے نوں ایداں اکو جیہا کردے ہاں۔ ایہہ دیکھو نا، ساری مٹی شٹی، اٹاں شٹاں اک سائیڈ تے کر دینے آں تاکہ تھوڑا صاف ستھرا نظر آوے۔ ٹھیک ہے بیگم صاحب۔ بیگم کتھے چلی گئی؟ بیگم، آگ تو تیری بند ہو گئی۔ بیگم صاحبہ کو دودھ میں نے لا دیا ہے۔ بیگم صاحبہ اب جنگل کی جھاڑیوں سے چائے بنا رہی ہیں۔ بانس لے لینا سی، اوہ وی بانس پئے دو تن ٹٹے بھنے۔ بیگم، اج ایہہ پنکھا چک کے نا ایہہ صاف کر کے رکھیے، ایہنوں دھوئیے، دھو کے ایہنوں رکھیے، کیونکہ ہن تاں اپنے پانی واش روم دے وچ رکھ لواں گے، اوتھے ہی دھو لواں گے۔ کی خیال ہے؟ انار دا پودا ایہہ ہویا سی ساڈا، لیکن ایہہ سک رہیا سی تے میں کہیا تھلوں زمین سخت ہے، تھوڑا ایہدے چورس جیہا اک خانہ بنا دینے آں تے نال ایہنوں نا نرم کر کے مٹی ایہدے پانی پا دینے آں۔ غسل خانے چوں نا پانی لے لویے۔ جیہڑے مستریاں دے پھٹے آ نا، اک سائیڈ تے جا کے نا نکر تے لا داں گے۔ عمران، اوہ جتھے سامنے اک پھٹا پیا نا، اودھر رکھ دئیے سارے چک کے، آہ کھول کے رسیاں۔ تے باقی جیہڑے نیں پھٹے چکے جان گے تے جگہ جیہڑی خالی ہو جائے گی۔ فیر جتھے جتھے ٹویا نا، اوتھے اوتھے مٹی پا کے تے اکو جیہے برابر جیہے کر داں گے۔ ایدھر اکو جیہے کر کے تے پانی شانی چھڑکا دتا وا۔ میری نا جان نکلی پئی اج، کیونکہ اج میں فیر اس سپ دے، اسی گھر وی بدل لیا، تاں وی سپ نے ساڈی جان نہیں چھڈی۔ فیر وی ساڈے سپ فیر کمرے دے وچ آ۔ اینا شکر اے میں کمرے چوں باہر نکل آئی آں۔ تے جدوں میں شاپر سٹ کے تے جدوں واپس چلی، اودوں میری نظر پئی، میں اس ٹائم دوبارہ وچ کمرے چ گئی۔ کہاڑی چک کے ایتھے رکھ دے نا۔ کتھے؟ ایہہ آ پئی ہے۔ اک منٹ، مینوں باہر نکل لین دے، مینوں باہر نکل لین دے۔ ایدھر آ۔ عمران، سپ بہت تیز آ، دھیان نال۔ زیادہ اگے نہ جاؤ۔ بیگم صاحبہ، اگر آپاں نوں نظر نہ آیا تے آپاں جا کے گوگل اور اجوائن لے آؤنے آں، اوہ دکھانے آں کمرے دے وچ۔ گوگل اور اجوائن لین واسطے میں آیا، سپ سانوں اجے تک نظر نہیں آیا۔ تے اسی کہیا بھئی گوگل اور اجوائن لینے آں، جے نکلے گا تاں باہر۔ لے لیا، ہن جا کے ایہنوں دکھانے آں۔ سانوں سپ نا نظر نہیں آیا دوبارہ، اس واسطے اسیں نا کولے جیہڑے آ بال کے تے گگل دھکا کے نا، گگل تے اجوائن، تاکہ نا دوسرا نکل جائے باہر اپنے آپ۔ پھونک مار، پھونک مار۔ گگل تے اسیں دھکا رہے آں، پر پریشان بہت آں، کیونکہ نا مینوں تیسری واری ایہہ سپ جیہڑا نظر آ گیا۔ پتہ نہیں سپ نے ساڈے گھر پھڑیا ہویا وا، ہمیشہ ساڈے گھر ہی کمرے چ ہی نکلدا وا۔ اجوائن تے جیہڑا گگل دھکائی اے نا، اوہدی وجہ توں نا دھواں دھواں ہو گیا کمرے دے وچ، تے امید ہیگی اے کہ سپ جیہڑا نا نکل جائے گا باہر کمرے چوں۔ اجے تک تے سامنے نظر نہیں آیا۔ کنی کو دیر تک بندہ جیہڑا وی آ، اوہ آخر اک نہ اک دن ڈھلدا۔ گل تے ہے کوئی نہیں۔ سپ لبھ لبھ کے نا اسیں کھپ گئے، پاگل ہو گئے آں تے سارا سامان جیہڑا کمرے چوں چک کے سارا اسیں باہر رکھیا وا۔ اک اک چیز اسیں ساری کھول کے تے چیک کیتی آ۔ دیکھو، سارا کھلیا پیا سامان۔ ایہہ کھول کے اسیں ہر شے چیک کیتی، سانوں کتے سپ نہیں نظر آیا ہیگا۔ تے کمرے چ وی سارا دیکھو الٹ پلٹ ہر چیز ہوئی پئی۔ ہن دوبارہ جیہڑا سارا کجھ جوڑنا پینا۔ سارے ہی پیٹی شیٹی، بیگ بوگ، ہر چیز کڈھی اے۔ دیکھو ڈنڈے اوداں ہی پچھے، جیویں مطلب کوئی نظر آوے تے ماریے۔ اوسے ٹائم ہر چیز کھلری پئی اے، وائپر، آہ دے بالے، آہ کڑے، دوسرا کلہاڑی دا دستہ، ایہہ وی ہر چیز اسیں ایتھے رکھی اے، مالن پر سانوں لبھی نہیں۔ ٹائم جیہڑا سپ دا نا دل چ بیٹھ گیا سی تے ذہن چ نکل نہیں رہیا سیگا، تے سانوں نا دل چ ایہی سیگا کسے ٹائم وی نکل سکدا، ستے پئے نکلے تے لڑ جاوے، اللہ نہ کرے۔ تے فیر اسیں آہ جگہ سارا سامان جو پہلے جڑیا ہویا سی تہاڈے سامنے، سارا ہی لایا وا، لا کے تے کھلارا پے گیا۔ تے جیہڑی گگل تے اجوائن جیہڑی اوہدی وی دھکائی آ تے دھونی دتی اے، تے ہن آپے ہی نا اینی محنت کرن دے باوجود سانوں شوق نہیں سی ہیگا کہ اسیں سارا سامان، دیکھو نا، ہر چیز فیر الٹ پلٹ ہوئی پئی اے۔ ایہہ دیکھو، ایہہ سارا چیز، اوہ میٹرس اسیں رکھیا، بیڈ توں میٹرس وی لاہ لیا سی اسیں، تے سارا آہ سامان جیہڑا اسیں کڈھیا تہاڈے سامنے پیا، کنا سامان پیا۔ سانوں کوئی شوق نہیں ہے سی کہ اسیں سامان کڈھیے تے اور فیر جوڑیے، کیونکہ ساڈی تھکاوٹ نال اینڈ ہوئی پئی۔ سانوں اج 12-14 دن ہو گئے جیہڑا اسیں کم کر رہے آں لگاتار، دن وی تے رات وی۔ رات نوں 12 وجے، 11 وجے، 1 وجے سوئی دا سی۔ سارا سامان ساڈا الٹ پلٹ فیر ہویا پیا۔ اللہ خیر کرے گا، رب کریم ہے، موت اک دن آنی ہی آنی ہیگی۔ جے سپ نال لکھی ہے تے کوئی گل نہیں، سپ نال آ جاوے، لیکن اپنی اسیں سیفٹی کر کے پوری ساواں گے۔ سیانے کہندے نیں کہ سپاں دا کوئی گھر نہیں ہوندا، تے ہویا تے نکل جائے گا۔ بیگم صاحبہ نے دوبارہ جوڑی ہے تے الحمدللہ جڑ گئی۔ ہن ایہہ بیڈ دی چادر سی، بیڈ میں کہ میٹرس چکیا ہویا سی، تے ایہہ وی جیہڑی نا بیگم صاحب نے ہن جوڑ دتا اتے چادر۔ میں صفائی صفوئی لیول کر دتا سی، مٹی شٹی کٹ دتی سی، لیکن جیویں ہی سپ دی سانوں ٹینشن بنی نا، فیر میں سارا کجھ ایتھے ہی چھڈ دتا۔ جے اگر سپ والی ٹینشن نہ بندی تے ایہہ چارپائیاں ساریاں چک کے میں ایتھے جیہڑی اکو جیہی جگہ کیتی، ایتھے رکھ دینی سی تے ایہہ بعد وچ ساری جیہڑی ہیگی ایہہ صفائی کر لینی سی، یعنی کہ لیول کر دینا سی۔ لیکن ایہہ ہے کہ سپ the tension توں ساڈا کم وی رہ گیا تے چارپائیاں نہیں اوتھے اسیں رکھ سکے۔ آ گیا روٹی لین واسطے، کیونکہ اج سارا دن اک ٹینشن وچ گزریا۔ دوسرا جیہڑا سامان کڈھیا سی، اوہ اندر رکھدے رکھدیاں کجھ کھان پکان نوں نہیں ہے سی تے نہ ہی پکایا سی۔ تے میں کہیا ہن جیہڑا نا جا کے روٹی لے آنے آں تے اوہدے نال جیہڑا نا گزارا کرنے آں، ہوٹل توں لے کے روٹی لے آنے آں، اوہ کھانے آں۔ روٹیاں گنن اوہ۔ الحمدللہ، روٹی آ گئی اے۔ تے امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا ہووے گا تے ساڈے چینل نوں لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔